چلایا. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى وعلى آله المجتبى وأصحابه المصطفى الذين هم خلاصة الأرب الأربع وخير الخلائق بعد الأنبياء. صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا. صلاة تحل بها العقد وتفرج بها الكرب. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بل أحياء ولكن لا تشعرون. صدق الله العظيم. حقیقت میں وہ لطف زندگی پایا نہیں کرتے جو یاد مصطفیٰ سے دل کو گرمایا نہیں کرتے. یہ دربار رسالت ہے یہاں ملتا ہے بن مانگے. ارے ناداں یہاں دامن کو پھیلایا نہیں کرتے. ابو بکر و عمر عثمان و حیدر پھول ہے ان کے جو بن پانی کے تر رہتے ہیں مرجایا نہیں کرتے. میرا حسین باغ نبوت کا پھول ہے. حیدر کی اس میں جان ہے خون رسول ہے. کتنی عظیم ذات ہے سید حسین کی جس کے لیے رسول کے سجدے میں طول ہے. گزرا جہاں جہاں سے نواسا رسول کا اب تک وہاں خدا کے کرم کا نزول ہے. جس تخت کے لیے یزید نے اتنے ستم کیے وہ تخت تو حسین کے قدموں کی دھول ہے. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی
يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله برکت دی نیت نال تمام احباب باواز بلند درود شریف پڑھ لو اللہم صلی اللہ انتہائی واجب الاحترام دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، تھوڑا جا آواز کٹ کر چیخ مار رہے کام خراب کرے گا، بس معمولی جا کر دے، تھوڑا جا ہلکا کر دے، تھوڑا جا بس کافی ہے، کچھ دیکھتے ہیں۔ الحمدللہ گزشتہ کئی خطبیاتوں میں ترتیب نال مختلف عنوانات تے تساں حضرات دے نال گفتگو کردا آ رہے ہیں۔ اعلان دے مطابق غالباً شہادت عثمان اور شہادت عمر فاروق اور سیرت عثمان اور سیرت امام حسین، ہلکا کرو تھوڑا جا کیتا، رضی اللہ تعالیٰ عنہ انتہائی اختصار دے نال تساں حضرات دے سامنے میں پیش کردا آ رہے ہوں۔ اج دے اس مختصر وقت دے اندر میں کوشش کراں گا کہ تساں حضرات دے سامنے شہادت سیدنا امام حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے کچھ اہم پہلو تساں حضرات دے گوش گزار کرو۔ دعا فرماؤ اللہ رب العزت شرح صدر فرمائے، حق اور سچ کہنے دی توفیق عطا فرمائے، آمین اچھی کہہ دیو۔ حضور سرور کونین جانے دو عالم شفیع دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور اپنے نواسے نو امام حسین نو کھلا رہے سن۔ فیضان یار اے تھوڑا جا ادھر کرو، جتنے تک مینوں شک ہے اس وجہ تو معاملہ خراب ہو رہا ہے، تھوڑا جا فرق کرو ادھر۔ چلو دیکھ دیا نال کر دیو، شابش۔ کہ جناب جبریل امین آ کے عرض کرتے نے، یا رسول اللہ، بلند آواز نال صلی اللہ، تسی میرے مزاج تو واقف ہو، تانوں پتہ ہے کہ میں سبحان اللہ تو علاوہ نہیں ٹردا، تے تسی ان سبحان اللہ دی لوڈ شیڈنگ نہیں ہون دینی۔ حسین صفی اللہ یار کچھ مزہ نہیں آ رہا ہے، کی وجہ ہے آج؟ کھولو ایک باری الماری کھولو، یہ سارا میرا بیان خراب کرے گا۔ ذرا سب تو پہلے والا بٹن ہے نا، نو تھوڑا کٹ کرو، ایک منٹ بس ہو۔ جناب جبریل امین آئے اور آ کے عرض کرتے نے، یا رسول اللہ، اے جیرا پتر تواڈے ہاتھ وچ کھیلدا پیا ہے نا، ایس شہید ہو جانا ہے۔ اچھا کتھے شہید ہوئے گا؟
کہ فرات دی سرزمین ہوئے گی، کربلا دا میدان ہوئے گا، اچھا وہ مٹی لیا کے دے سکتے ہو؟ علماء لکھے کہ جناب جبریل نے وہ مٹی لیا کے حضور علیہ السلام نو دیتی، آپ نے وہ مٹی جناب ام سلمہ نو دے دیتی۔ وقت گزرتا رہا، جس دن جناب امام حسین دی شہادت تو یہ جیڑی جناب ام سلمہ نے وہ مٹی ڈبی وچ برتن وچ پا کے رکھی سی، شہادت کربلا وچ ہو رہی ہے، مٹی اتھے سرخ ہو گئی، اور یہ نشانی سی کہ جس دن اے مٹی سرخ ہو گئی کہ سمجھ لینا حسین شہید ہو گیا۔ حضور علیہ السلام دی زبان نبوت چوں جو لفظ نکلے اور رب کدی بھی رد، بولو تھوڑا جا میرے نال، رب رد نہیں کرتا۔ جناب محبوب نے بدر دے میدان لڑائی تو پہلے فرمایا سی کہ فلاں مقام تے فلاں مرے گا، فلاں مقام تے فلاں مرے گا، فلاں مقام تے فلاں مرے گا۔ صحابہ کہندے ہیں کہ جنگ تو فارغ ہون تو بعد جدوں رب نے سانو فتح دتی، جس بندے دا محبوب فرمایا سی نا فلاں فلاں تھا مرے گا، اوتھے اوتھے مریا پیا سی۔ وجہ یہ اس زبان مصطفیٰ ہے۔ چلو میں تھے کہ رک کے میں ایک جملہ دین لگا، تانوں تے مینوں قرآن مجید کنے دسیا ہے کہ حق ہے؟ تھوڑا جا بولو میرے نال، حضور دسیا ہے نا؟ حضور کیا قرآن حق ہے تے اسی بول دیو اسی من لیا، اسی من رہے ہیں الحمدللہ، انشاءاللہ ساڈیاں نسلاں بھی من دیا رہن گیا، چونکہ اج جناب سیدنا امام حسین دی شہادت دا دن ہے، تے انشاءاللہ میں کوشش کرانگا کہ اج اپاں کسی نو کچھ نہیں کہنا، سبحان اللہ تے کہہ دیو، اپاں پہلے بھی کسی نو کچھ نہیں سی کہندے، تے اج اسی ویسے ہی اس دن دا حیا کرتے ہیں، انشاءاللہ کہہ لو۔ تے میں کوشش کرانگا کہ بھی میں کسی نو کچھ کیا بغیر شہادت مکمل کر جاواں، لیکن بعض دفعہ ساڈی مجبوری بن جاندی ہے کہ انہاں لفظاں تو بغیر شہادت مکمل نہیں ہوندی۔ حضور سانو فرمایا قرآن حق کے اسی منے، حضور سانو فرمایا دین حق کے اسی منیا، حضور سانو فرمایا ایمان حق کے، قرآن حق کے، اسلام حق کے، مذہب حق کے، میں حق کا، میری نبوت حق کے، صحابہ حق نے، ابو بکر حق کے، عمر حق کے، عثمان حق کے، علی حق کے، طلحہ حق کے، زبیر حق کے۔ جدوں میرے محبوب نو پتہ لگیا فاطمہ دے گھر پتر ہویا ہے، پوچھیا فاطمہ نام کی رکھیا ہے؟ یا رسول اللہ ابا حضور میں انہاں دا نام حرب رکھ دی پئیاں۔ حضور نے فرمایا نہیں حرب نہیں، میرے پتر دا نام حسین ہے۔ معلوم ہویا حرب نام مصطفیٰ نو پسند نہیں سی، مصطفیٰ نے بدل دیتا۔ جیرا نام مصطفیٰ نو پسند نہ ہوئے مصطفیٰ بدل دندن۔ معلوم ہویا جدوں جناب معاویہ نے محبوب دے ہاتھ رکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہوئے نا، حضور نے پوچھیا شہزادے تیرا نام کی ہے؟ مینوں معاویہ کہندن۔ تے حضور نے اے نہیں کیا تو نام بدل لا۔ معلوم ہویا حسین دا نام بھی مصطفیٰ نو پسند ہے، معاویہ دا نام بھی مصطفیٰ نو پسند ہے، اور الحمدللہ سنیاں نو دونوں ہی پسند نے، الحمدللہ۔ اور اے علماء حق علماء دیوبند دیاں جتیاں سدھیاں کر کے اج رب نے سانو اس مقام تے پہنچا دیتا ہے کہ اسی سبق سنان دے قابل ہو گئے۔ کئی صدمے جناب امام حسین نو پہنچے۔ پہلا صدمہ
नाने दे इंतकाल दा, आप दी रहलत मुबारक। फिर जनाब अबू बकर दी वफात, फिर जनाब उमर दी शहादत, फिर जनाब उस्मान दी शहादत, फिर अपने वालद अलीउल मुर्तज़ा दी शहादत, फिर हसन दी शहादत, फिर हज़रत फातिमा दा इंतकाल। सारे सदमे इकट्ठे सन। हुण एक सदमा हुसैन नूं होर मिलिया है मदीना छड्ड के जाण दा। तुसीं थोड़ा जिहा इहदे ते गौर करना, टाइम भी बड़ा शार्ट है तो हले इब्तदा ही है, कि जदों बंदा 21 दिन वास्ते या 24 दिन वास्ते मदीने शरीफ जाता है तो जदों तो वापसी का इरादा करता है ना, वापसी का, तो आखिरी नज़र रौज़तुर रसूल ते पैंदी है तो अखां चों बेख्तियार आंसू आ जाते हैं कि पता नहीं दोबारा दीदार होवे या ना हो। असी एक बारी जाइए 20 दिन ले जाइए तो साडे दिल में जितनी मुहब्बत आ जाती है कि साडी अखां चों आंसू आ जाते हैं। तो जेड़ा हुसैन मस्जिद नबवी विच खेलदा रहा होवे, दरवाज़ा मस्जिद नबवी दा होवे, सुभान अल्लाह कहंदे हो, मिंबर मुस्तफा दा होवे, सोना बराजमान होवे, खुतबा दिंदा होवे, जे हसन ते हुसैन लर खरांदे होए आ जान ते हुजूर फिर खुतबा छड्ड देन, हसन ते हुसैन नूं टुर पैंदे, फिर उठा के लैके आंदे ने। सुभान अल्लाह। मदीना दी जुदाई दा सदमा, मदीना तो रसूल ते पहुँचते हैं, रोज़ातुर रसूल ते हाज़री दिंदे हैं। हुण मैं इत्थे रुकना नहीं, बस मैं अगे जा रहा। महबूब नूं अपने नाने नूं मुखातब हो के कहंदे हैं, कमली वालिया मेरा दिल नहीं करता कि मैं तेरा रोज़ा छड्ड के जावां, पर 12,000 खत, किन्ने, थोड़ा जा बोलो, 12,000 खत जनाब इमाम हुसैन नाल जो 12,000 खत्तां दे नाल धोखा किया गया है ना, सानू इमाम हुसैन ये सबक दिता है कि हर खत ते यकीन नहीं करीदा। वो बोलते हो यार बुलंद आवाज़ ना, गल मैं अकीदे दी कर गया, हर खत ते बोलते हो हर खत ते यकीन नहीं करीदा। तो फिर मैं सलाम ना करा उस दरियाए नील नूं जिन्हों पता भी नहीं खत किदा है, तो टुर पिया, उन्होंने पता है उमर की मननी पैनी है, उमर दी 12,000 खत आए ने, मदीने चो जा रहे ने, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम तो रुखसत पे मंगदे। साहबा ने मशवरा दिता कि तुसी किसी नूं बतौर कसद रवाना करो ताकि उसके हालात मालूम किए जा सकन। अल्लाहु अकबर। या हय्यु या क़य्यूम बिरहमतिका अस्तगीस। रवायात के अंदर आंदा इमाम हुसैन इमाम अली मकाम ने जनाब मुस्लिम इब्न अकील नो बेचन दा फैसला फरमाया। जाना मुस्लिम जरा जाके वेख कूफे वाले सच्चे ने के, अगला लफ्ज कह दो ना तुझे, सच्चे ने या झूठे ने, दगाबाज दे नहीं, बेवफा दे नहीं, धोखेबाज दे नहीं। मिट्टी कूफे दी होवे वफा हो ही नहीं सकती। अली नाल भी बेवफाई, हसन नाल भी बेवफाई, ते हुसैन नाल भी बेवफाई करते हैं। जनाब मुस्लिम इब्न अकील नो रवाना करन लगे ना, आपने तैयारी शुरू कर दी। जनाब मुस्लिम दे तो मासूम बेटे बाप दा दामन पकड़ के खड़े हो जाते हैं, कहते हैं अब्बा हुजूर मसा भी तू तुहाडे नाल जाना चाहते हैं। बाप कह लगा नहीं पुत्रो, मैं कोई सैरो तफरीह लई नहीं जा रहा, मैं कोई होर मुल्क नहीं जा रहा, मैं तो जरा मुश्किल हालात का अंदाजा करन जा रहा। जे मैं जो कमा तो गलत नहीं होगा उकाने वालिया। जनाब मुस्लिम इब्न अकील ने क्या होगा, पुत्रो मैं इमाम हुसैन का रास्ता बनान जा रहा। सुभान अल्लाह, मैं इमाम हुसैन का रास्ता बनान जा रहा। मैं इमाम हुसैन
تینوں کوفے لے کے جانا چاہ رہا، میں کوفے جانا چاہ رہا۔ آواز آندی ہے مسلم ابن عقیل، حسین تینوں کوفے بھیجنا چاہ رہا جے، تو کوفے جانا چاہ رہا جے، صحابہ تینوں کوفے بھیجنا چاہندے، پر میں رب تینوں جنت بھیجنا چاہنا، میں تینوں جنت بھیجنا چاہنا۔ قصہ مختصر، جناب مسلم کوفے پہنچ دن تے ہزاراں دی تعداد وچ کوفی، ہزاراں دی تعداد وچ حضرت فاطمہ دیاں چادراں دیاں قسماں کھان والے، ہزاراں دی تعداد دے اندر محبان علی المرتضی، ہزاراں دی تعداد دے اندر حبدار علی، ہزاراں دی تعداد دے اندر غلامان علی دا دعویٰ کرن والے، چادر زہرا دیاں قسماں کھان والے، صبح تے شام فاطمہ دے معجزے سنن والے، سبحان اللہ دے کہہ دیو، صبح تے شام فاطمہ دے قصے تے علی دیاں بہادریاں دے قصے سنن والے سارے صف دے اندر موجود نے۔ مسلم ابن عقیل دے ہاتھ بیعت کر دین، روایات دے اندر آندہ 40,000 کوفیاں نے مسلم ابن عقیل دے ہاتھ دے ایک کوئی دن بیعت کر چھڑی۔ جناب مسلم نے خط لکھیا، حسین دیر نہ کرنا، جیرا فیصلہ تسی کوفیان دا کیتی بیٹھے ہو نہ بدلنا، اینا تو وڈا حبدار کوئی نہیں، اینا تو وڈا تابعدار کوئی نہیں، اینا تو وڈا وفادار کوئی نہیں، اے محبان علی، اے جیرے اہل بیت دے نعرے مارن والے، چادر زارا دیاں قسماں کھان والے، تسی جلدی آؤنا، حالات سازگار نے۔ ادھر خط کا صد لے کے حسین ابن علی وال روانہ ہوئے نے، ادھر جناب مسلم تے کوفے دی سرزمین تنگ کر دیتی جاندی ہے۔ ایک کوئی بیان تو بعد جناب مسلم ابن عقیل دے پچھے پڑھن والے، نمازاں تے سجدے کرن والے، ایک کوئی بیان تو بعد سارے اپنے اپنے گھرانوں جاندے نظر آندے، کلا مسلم ابن عقیل اپنے 2 معصوم بچیاں دے نال کوفے دی گلیاں دے اندر بے یار و مددگار چلدا نظر آ رہا جے، پناہ نہیں جے لب رہے، یا حیو یا قیوم برحمتک استغیث، یا اللہ وجہ کیے آواز آندی ہے تیریاں تدبیراں ایک پاسے، میری تقدیر ایک پاسے، تیرے فیصلے اپنے تے میرے فیصلے اپنے۔ اللہ اللہ، روایات دے اندر آندہ ہے جناب مسلم ابن عقیل نو شہید کر کے آپ دی لاش مبارک جسد خاکی کوفے دی مین دروازے تے لٹکا دیتا گیا۔ او 2 معصوم بچے جیرے نال آئے سن، او بیچارے پناہ لب دے نظر آندے، کدی کس کر پناہ محمد دے گلشن دے تو مہک دے ہوئے پھول، سبحان اللہ کہہ دے ہو، جیرے ہلے صحیح طرح کھلے بھی نہیں سن، جیرے ہلے صحیح طرح مسکرا بھی نہیں سن سکے، جنہ دیاں اکھیاں دے اندر مستقبل دا خواب بھی کوئی نہیں سی، او تے صرف سیر و تفریح دی غرض دے نال اپنے والد دا دامن پکڑ کے آ رہے سن۔ ظالمان نے اعلان کیتا، جیرا مسلم دے پترانوں گرفتار کر کے یا انہاں دے سر لے کے آئے گا، انہوں انعام دے نال نواز دیتا جائے گا۔ لوکاں نے تلاش شروع کر دیتی، تلاش کر دے رہے، ادھر مسلم ابن عقیل دے 2 پتر قافلے دی تلاش دے اندر چل دیاں اس قافلے نو جیرا مدینے والا رہا سی، پہلے چل دے رہے، قافلہ گزر گیا، ایک کنویں دے کول بیٹھ جاندے، رات دا
نیرائے تے دو مسکراندیاں یا صورتاں دو معصوم کلیاں اس کنویں دے اندر بے یارو مددگار نظر آندیاں اللہ اکبر سویرے ایک مائی آئی پانی بھرن واسطے نگاہ بھئی کون ہو تسی کسی مسلم دے پتر انہیں چھپایا تے گھر لے کے آگئی یا کہ یو برحمت اسی عورت دا شوہر سارا دن اونا پترہ تے بچیاں دی تلاشش پھردا نظر آتا اس مہینے ایک کمرے دے اندر دونوں نے سلا دیتا ذرا غور کریں اللہ تینوں حیاتی عطا فرمائے ادھی رات گزری تے دونوں دی اکھ کھل گئی وڈا کہنے لگا ویرا میں خواب تکیا خواب دے اندر میں نانا جی دی زیارت کیتی ہے سبحان اللہ کہہ دیو نانا جی دی زیارت کیتی ہے تے نانا جی دے سامنے میرے والد مسلم ابن عقیل خون آلود کپڑیاں دے نال جا رہے تے حضور نے پوچھا مسلم کلا ہی آیا پتراں نو کتھے چھڈ آیا تے میرے والد آکھے یا رسول اللہ او وے آ رہے نے کچھ دیر چ پہنچن والے چھوٹا کہنے لگا ویرا جیرا خواب توں تکیا ہے اوہی خواب میں ویکھیا ہے سانو لگدا ہے ہن ساڈا ویلا ختم ہونے والا ہے آخری ویلا آنے والا ہے ایک گفتگو کر رہے ہیں او ظالم بندہ جڑا انہاں دی تلاش وچ پھر رہا سی کنا جواز کے کہنے لگا اندر کون کہنے لگی کوئی نہیں کہنے لگا آواز تے آ رہی ہے اندروں دروازہ کھولیا نا تو معصوم محمد دے گلشن دیاں مہک دیاں کلیاں گریبان تو پکڑ کے لے گیا کہنے لگا سرداران سر قلم کرن تے انعام مقرر کیتا جائے آج میں انعام مگنا دا سر قلم کر کے انعام حاصل کر کے ساری زندگی عیش و عشرت دے اندر گزار دیاں گا بدبخت نے جس ویلے دونا پترا دے چہرے تے تماچے مارے نا او مائی جن نے سینے نال لا کے کر لے کے آئی سی ترپ کے تے عجیب زبان چکیں دی ظالمہ ہاتھ روکلا تینوں نہیں پتا ہے کہ دے گلشن دے پھول نے اے فاطمہ دی لڑی ہے اے محمد دا خونے ہوئے حسین دی اولاد اے مسلم ابن عقیل دے پتر نے حضرت مولانا ضیاء القاسم صاحب اپنے انداز منظر کا شکار دے سن عورت اپنے شوہر نو مخاطب ہوندی ہے تے کہندی ہے کیوں فاطمہ زہرا کو رلاتے ہو کفن میں دو پھول تو رہنے دے محمد کے چمن میں حضرت قاسم صاحب دے قبر دے اللہ کروڑا رحمت نازل فرمائے دو پھول تو رہنے دے محمد کے چمن میں کیوں فاطمہ زہرا کو رلاتے ہو کفن میں لیکن ظالم دے دل دے لالچ دا پردہ گیا سر قلم کر دیتا دونا شہزادیاں دا سر لے کے دربار جا کے کہندے لے سردار میں سر لے کے آ گیا اچھا ہے کینا دا سر اے مسلم ابن عقیل دے پتران دا سر ہے او سردار کہن لگا بدبختہ تینوں انہاں دی قدر نہیں سی پتا تو گرفتار کر کے لے آندا تو چھوٹ جانا سی سپاہیاں نو حکم دیندا جاؤ ذرا انہوں لے جاؤ جس مقام دینے بچیاں دا سر قلم کیتا ہے اسی جگہ تے دا سر قلم کر دیو مل گیا انعام لے لیا انعام اہل بیت دے دشمنی دا مل گیا انعام نسلاں اجڑ گئیاں نام و نشان مٹ گیا پر مسلم دے پتراں دیاں خوشبواں اج بھی تیرے تے میرے ایمان وچ مہک دیاں نظر پہ آندیاں اللہ ادھر خط پڑھیا قافلہ ٹر پیا جملہ یاد ہے سفر جسن کے میرے حسین نو اطلاع ملی کہ جناب مسلم نو شہید کر دیتا گیا اسی قافلے چ جناب مسلم ابن عقیل دی بیٹی بھی سفر کر رہی سی
جناب حسین دی نظر جس ویلے بیٹی تے پئی ہے نا تے سر تے دست شفقت رکھے. اللہ اللہ. بیٹی کہنے لگی امام حسین اج تے تسی مینوں انج پہ پیار کردے ہو جتنا کسی یتیم نو پیار کیتا جاندا ہے. مینوں یہ دسو میرے والد زندہ نے. اللہ اللہ. میں انہاں دی بصیرت نو سلام کراں. امام حسین دی اکھاں چوں آنسو آ گئے, رو کے کہنے لگے پترا تھیے سبحان اللہ کہہ دیو تھیے مسلم ابن عقیل نو شہید کر دتا گیا. مسلم ابن عقیل نو شہید کر دتا گیا. تیرے والد دنیا تو رخصت ہو گئے. اج تو بعد میں تیرا باپ ہاں تے تو میری دھی ہے. ہن میں اس بیٹی دے مقدراں نو سلام کراں جنوں حسین اپنی دھی آکھے. میں اونوں دے مقدراں نو بھی سلام کراں جنوں میرا محبوب اپنا ویر آکھے. بولو یار بلند آواز نال. میں او دے مقدراں نو بھی سلام کراں جنوں میرا محبوب کہے لکل نبی رفیق و رفیقی فی الجنت عثمان. رب سارے نبیاں نو جنت چ رفیق دے گا. جیڑا مینوں رفیق ملے گا انہوں عثمان سنو رہن کہندے نے. اللہ. قافلہ چلتا جا رہا ہے. نہر فرات تے پہنچے چونکہ وقت انتہائی شارٹ ہے, صرف چند منٹ باقی نے. میں چاہتا کہ چند اہم جڑے پہلو نے میں تساں ذرا تے سامنے رکھا انشاءاللہ. کہہ لو نہر تے پہ رہے جانور پانی پی سکتے, ظالم پانی پی سکتے, جابر پانی پی سکتے, پر حسین نہیں پانی پی سکتا. حسین پانی نہیں پی سکتا. حسین پانی نہیں پی سکتا. میرا تصور میں کیا حسین پانی پینا چاہ رہے ہو؟ سبحان اللہ کو تو میں جملہ دے رہا. میرا تصور امام حسین کیا ہوئے گا, انہاں نو کی پتہ ہوئے اے تے مینوں پیاسا سمجھ دیں, اے مینوں پیاسا سمجھ دیں نے. کوئی جامع شیری پی کے آیا ہوئے گا, کوئی روح افزا پی کے آیا ہوئے گا, کوئی بزوری پی کے آیا ہوئے گا. انہاں نو کی پتہ ہوئے میں نانے دی زبان چوس کے آیا ہوں. کوئی کچھ پی کے پیاس بجھائے آندے آئی میری زبان دے اندر جدوں مصطفیٰ نے زبان نبوت پا دیتی پھر میں دے فیصلہ کر لیتا. پھر اس تو بعد میرے والد علی المرتضیٰ نے تلوار دے کے عثمان ذوالنورین دے دروازے تے کھڑا کر کے کیا سی خیال بھی رکھنا ہی تو سبق بھی سکھنا ہی کہ پیاسیاں رہ کے قرآن دیا تلاوتاں کیویں کیتیاں جاندیاں. وہ انہاں نو کی پتہ ہوئے میرا استاد کون ہے, انہاں نو کی پتہ ہوئے میں نمازاں کیتے تو سکھیاں میں. تے جے حسین ال ویکھے میں بلکسر پرسوں غالباً گیا تے میں اتھے یہ جملہ کہہ کے آیا. میں کیا تسی جے حسین دی نماز ویکھو نا, امام حسین دی نماز, علی المرتضیٰ دی نماز, ساریاں نمازاں چھڈو. جس نماز جناب عمر تے حملہ ہویا ہے نا اس نماز تے آ جاؤ. علی بھی موجود, حسن تے حسین بھی موجود. حضرت عمر نے کہا اللہ اکبر, سارے ہاتھ بند لیں. وہ بولو تو صحیح یار بلند آواز. سارے ہاتھ بننے تے میں انج ویکھیا حسین بھی بننے سن, حسن بھی بننے سی, علی بھی بننے سی. معلوم ہویا نماز اونا دی ہوندی ہے جنہ ہاتھ بننے ہوندے نے. بولتے ہوتے یار بلند آواز, اللہ تہاڈا ایمان سلامت رکھے. علی دی نماز ول ویکھیں گا مصلی تے, نماز مصلی تے, سجدہ صرف زمین تے, نہیں صرف زمین تے. میں پھر کہنا سجدہ صرف زمین تے.
پیشانی تے زمین دے درمیان کچھ نہیں. میں کیا علی پیشانی تے زمین دے درمیان کچھ نہیں؟ کہنے لگے رب ہے نا، رب ہے نا. میں جملہ کہہ کے اتنے بھی کہنے لگا جنہوں نے جامعہ مسجد دے دروازے تے علی المرتضیٰ نو شہید کیتا، رب نے مسجدہ کھس کے رکھ لیتیاں. جنہوں نے مصلی مصطفیٰ تے عمر نو شہید کیتا، رب نے مصلی کھولتے. جنہوں نے قرآن دے سامنے عثمان ذوالنورین نو شہید کیتا، رب نے قرآن کھس لیتا. رب کعبہ دی قسم اسی خوش قسمتاں علماء اہل سنت والجماعت مسجدوں میں ساڈے کول نے، مصلی بھی ساڈے کول ہے، قرآن بھی ساڈے کول ہے، عثمان بھی ساڈی خوش قسمتی ہے. حسین بھی ساڈے کول ہے. تے جے ایک اور جملہ دیا، حسین دی زندگی والیاں ساریاں چیزاں ساڈے کول نے. آواز کٹ کرو تو. حسین دی نماز کہہ دیو، حسین دیاں عبادتاں، حسین دی محبت ساڈے کول، حسین دا احترام، حسین دے سجدے، حسین دیاں تلاوتاں، حسین والا قرآن، حسین والی اذان. تے جڑے دوجے نے ساڈے کول او چیزاں نے جیڑیاں حسین دی زندگی وچ سن. اسی حسین نہیں ہے. تے ہن میں پوچھدا بھئی نماز ساڈے کول ہے، اسی حسین نو منتے ہیں، ایمان رکھتے ہیں، سارا کچھ حسین دا ساڈے کول ہے. تو دس تیرے کول جھولا کتھوں آیا ہے؟ تو دس اے جڑا تو چکی پھردا ہے کتھوں لے کے آیا ہے؟ اے جڑا تو جانور کٹدا ہے کتھوں لے کے آیا ہے؟ تو دس. اسی تو دس رہے ہیں اسی محبان حسین تے نماز ساڈے کول ہے. تے جے کوئی گھر حملہ کرے یا جا کے کسی نو قتل کرے یا کسی نو شہید کرے تے شہادت تو بعد پھر انہاں دا سامان ظالمہ کول ہی آنا ہے نا. اور بولتے ہو یار بلند آواز نال یار ٹھلے ہو گئے ہو. تسی جا کے دیکھ لینا ایک ایک چیز ملے گی، ایک ایک چیز. الحمدللہ ساڈے کول حسین دی زندگی دیا ساریاں چیزاں نے. تے شہادت تو بعد یہ چیزیں دیکھنے تے ادھر جا کے دیکھ لا. اللہ اکبر. رات ہوئی ہے، آخری رات ہے 9 محرم دی. علماء نے لکھا ہے، ہر ایک سیرت نگار نے لکھا ہے کہ جناب امام حسین نے سارے نو کٹھیاں کیتا اور جا کے کہنے لگے بھی جے تانوں میرے سامنے جاندیاں شرم آندی ہے تو چلو میں چراغ بجھا دینا تو تسی چلے جاؤ. جملہ سمجھ رہے ہو میرا؟ میں بڑے آسانی نال میں بڑے سادہ انداز سمجھان لگا. یہ تسی جملہ لے کے جانا ہے انشاءاللہ. امام حسین نے کہ جے تانوں میرے سامنے جاندیاں کوئی شرم اور آر ہے نا کہ حسین کی کہے گا تو چلو کوئی گل نہیں، میں چراغ بجھا دینا تسی چلے جاؤ. وہ بھی تے ساتھی سن نا حسین دے. وہ کہنے لگے امام حسین تہاڈا ساتھ دینا عبادت ہے، تہاڈا چہرہ تکنا عبادت ہے، تہاڈے تے جان دینا عبادت ہے. امام حسین کی کرتے ہو؟ اسی چراغ بجھا کے عبادت کرن والےاں چوں نہیں. سبحان اللہ اچھی بن دی ہے. اسی نیرا کر کے عبادت کرن والےاں چوں نہیں. اسی ہو جی عبادتاں نو کی کرنی ہے جدے نظر ہی کچھ نہ آئے. وہ بولتے ہوتے یار بلند آواز اللہ تہاڈا ایمان سلامت رکھے. تے جے سنیاں ملائیں گا تے جیڑیاں پہلے لائٹاں لگیاں نہیں وہ تے لگیاں نہیں، اسی ود لوا چھڈی دیاں تاکہ پتہ لگے سنیاں دی عبادت ہندی روشنی وچ. میں انہوں نے بھی پوچھنا بھی جے بجھانیاں ہی سن تے لوائیاں کیوں سن؟ وہ بولتے ہوتے ہو یار بلند آواز نال تسی جنیاں مرضی لائٹاں لگا لو
لیکن جیڑا تواڈے کفر دا اندھیرا ہے تے شر دا اندھیرا ہے انشاءاللہ تانوں قیامت دی صبح تک اندھیرے وچ رکھے گا، میدان محشر لگا ہوئے گا، جدوں تہاڈیاں اکھیاں تو پردہ ہٹایا جائے گا، مصطفیٰ دا ایک ہاتھ ابو بکر دے ہاتھ وچ نظر آئے گا، دوسرا ہاتھ عمر دے ہاتھ وچ نظر آئے گا۔ انہاں دی اکھیاں ادوں کھلنیاں، انہاں کہنا اسی ہن تک اکھیاں ہی ملدے رہے۔ اور الحمدللہ علماء اہل سنت والجماعت ابو بکر تو لے کے وحشی بن حرب تک ہر صحابی نو اپنا امام من دی، کہہ لگے اسی نہیں جانا، دنیا چھڑ دیاں گے پر حسین تینوں نہیں، سبحان اللہ کہہ دو، دنیا چھڑ دیاں گے پر حسین تینوں۔ علماء نے لکھیا ہے کہ جناب امام حسین تے نیند دا غلبہ آیا، خواب وچ نانے دا دیدار ہویا، خواب آیا نا ذہن وچ تے ایک شیر اڑ گیا ہے، سبحان اللہ کہہ دیو، جے اچھی کہندے ہو تے ٹھیک ہے، نہیں تے اپا پانی چک لینے ہیں، سبحان اللہ کہہ دیو، تانوں پتہ ہے میرے مزاج دا، خواب آیا تے دیدار ہویا ہے مصطفیٰ دا، تے حضرت سلیمان گیلانی رحمت اللہ تعالی علیہ اپنے انداز وچ منظر کشی کرتے سن، میری قسمت کا میرے خدا تو اگر دور کر دے اندھیرا تو کیا بات ہے، ہجر کی تند و تاریک راتوں کا اب ہو حرم میں سویرا تو کیا بات ہے، عجیب منظر کشی کر دین جناب سید سلیمان گیلانی، سبحان اللہ کہہ دیو بلند آواز نال، اے خدا اپنے محبوب برحق کی تو خواب میں ہی زیارت کرا دے کبھی، مستحق تو نہیں میں اس اعزاز کا، مستحق تو نہیں میں اس نام کا، فضل ہو جائے تیرا تو کیا بات ہے، یا اللہ جڑے اچھی زبان اللہ کہنا جلا تینانو مصطفیٰ دا دیدار ہو جائے، فضل ہو جائے تیرا تو کیا بات ہے، جناب امام حسین کہندین نانا جی نال خواب وچ ملاقات ہوئی ہے تے حضور فرماندے نے حسین ویکھ ابو بکر بھی موجود، عمر بھی موجود، عثمان بھی موجود، علی مرتضیٰ بھی موجود، مسلم ابن عقیل بھی موجود، حمزہ بھی موجود، ویکھنا تارے صحابہ میرے کول موجود نے، تو رہ گئے ہیں، آنا کل شام دا کھانا تو ساڈے نال کھانا ہے، معلوم ہویا حضور کھانا بھی کھاندے سن، سبحان اللہ دے کہہ دے ہو، حضور آج تک کسے ویکھیا کسے فرشتے کھانا کھاتا ہو، کھانا جدوں میں کھایا ہے بندے کھاتا ہے، بول دے بلند آواز نال، معلوم ہویا حضور انسان سن مگر عام نہیں، جملے دے غور کرنا، جا کے رولا نہ پا دینا، چشتی نے حضور نو انسان آکھ چھڑے، دنیا جہان دیاں انسانیتاں کٹھیاں کر کے محمد دی جتی تے قربان، حضور فرماندے آپ نے نماز شروع کی تھی نا سو کے اٹھ کے، سیدہ نے سوال کر دیتا یا رسول اللہ اے ہونی تسی آرام فرما رہے سی، تاڑے سون دا آواز میں سنے ہیں، تسی وضو نہیں فرمایا، تسی نماز شروع کر دیتی ہے، تو میرے محبوب کے جملہ فرمایا ان عین یتلامان ولا ینام قلبی، ایشا جدوں میں سوندا نا میریاں اکھیاں سوندیاں نے، دل جاگدا رہتا ہے، اللہ، حضور نے فرمایا کل شام دا کھانا تو میرے نال کھانا ہے،
تو حضرت حسین نو یقین ہو گیا کہ ہن شہادت پکی ہے. یقین تے ادو ہی ہو گیا سی جدوں ہاتھ وچ سن تے جبریل آ کے گیا سی انہیں شہید ہونا ہے. اللہ اکبر. علماء نے لکھا ہے امام حسین نے اس خواب تو بعد جناب سیدہ زینب نے وصیت کی تھی. ان لمبا واقعہ ہے، بس میں ایک لفظ کہہ کے ایک جملہ کہہ کے جا رہا ہوں کہ زینب گل سننا، خیمے چوں آواز باہر نہ آئے. بس اے جملہ فرمایا، خیمے چوں آواز، بولو بولو بولو، خیمے چوں آواز. پھر کہہ دیو خیمے چوں آواز نہیں، تھوڑا جو اچھی کہہ دیو تاکہ میں سمجھ آ جائے. خیمے چوں آواز. معلوم ہویا جیرا حسین عورتاں دی آواز خیمے چوں باہر برداشت نہیں کردا، وہ عورتاں نو باہر کیویں برداشت کردا؟ بولو تو صحیح، جڑے پہنچے ہو سبحان اللہ کہہ دیو. جیرا حسین عورتاں دی آواز خیمے تو باہر برداشت نہیں کرتا. زینب اقبال بھی نظر نہیں آنا چاہیے. اے حسین دا سوال ہے. ایک جملہ کہاں اگر سبحان اللہ پوری کرو تو جناب زینب کیا ہے گا، پریشان ہونے دی ضرورت نہیں. اے حسین دی عزت دا بھی سوال ہے تے عمر دی غیرت دا بھی سوال ہے. تے جناب امام حسین آئے نے میدان تے مخاطب کیتا انہوں نے سبحان اللہ پوری کرو تو شاعرانہ انداز سنا دینے ہیں، ورنہ ماشاءاللہ اپنے کو طریقے اور بھی بتھیرے نے. سارے بولو سارے یار بلند آواز نال. علماء نے لکھیا ہے جناب امام حسین آئے نے میدان کربلا دے اندر کوفیاں نو مخاطب ہو کے بلاندے، مخاطب کیتا تے کہن لگے مینوں جان دیو میں کون ہاں، مینوں جان دیو میں کون ہاں، میرا تعارف ہے کہ کوئی نہ. آنا میں اپنے انداز تعارف کروانا چاہتا. مشہور زمانہ کلام میں حیدر دا جایا حسن میرا بھائی، ہم شیر زینب تے اماں بطول، میں اصغر دا بابا میں اکبر دا بابا، میرا نام حسین تے نانا رسول. میں فاسق دا پلہ پھرن میں نہیں آیا، میرے نال بیچرے لڑن میں نہیں آیا، میرے نال بیچرے لڑن میں نہیں آیا. تو سانال لشکر میرے نال اصغر، اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول ہے. اگر سبحان اللہ پوری کرو تو علماء دیوبند خادم کو وجہ کی تو لے کے جاؤ. حسین و حسن نو تو اپنا بنا لے، انہاں دی محبت نال دل نو سجا لے، تو دل نو سجا لے. جے دل وچ انہاں دی محبت نہیں ہے، خدا دی قسم ہر عبادت فضول ہے. جان دیو میں کون ہاں، مینوں حسین کہندے، میں آؤں جنوں میرے محبوب نے ہتھاں تے اٹھا کے میرے بوسے لے سن. میں او حسین جنوں میرے نانے نے آپ اذان سنوائی سی. مینوں تے ادوں ہی پتہ لگ گیا سی اصل اذان اے وے جدے چ میرے نانے دا نام آندا ہے، ابے دا نہیں آندا. سبحان اللہ پوری کرو. میں اگلا جملہ دے کے جانا چاہ رہا. میں او حسین جنوں میرا نانا گردن تو سونگ دے سن تے کہندے سن میرے حسین چو جنت دی خوشبو آندی. جے حسین چو جنت دی خوشبو ہے بولو یار بلند آواز نال.
اج شاہ کے رسول کہندے نے میرے محبوب دے پسینے چو جنت دی خوشبو. صحابہ کہندے نے جدوں میرے محبوب مکے تے مدینے دیاں گلیاں چو گزر جاندے سن سانو پوچھنا نہیں سی پیندا آمنہ دا لال کناں گلیاں چو جا رہا جے کدھر جا رہا ہے, پر مدینے دیاں خوشبوواں دس دیاں سن سونا انہاں گلیاں چو گزر دا جا رہا ہے. ہن طالب علم اپنی محبت جملہ کہنے لگا ہے لوگ کہندے مصطفیٰ دے پسینے چو جنت دی خوشبو آندی ہے, میں کہندا جنت کون ہوندی ہے محمد نو خوشبوواں ونڈ دی پھرے. جنت کون ہوندی ہے محبوب نو عطر تقسیم کر دے پھرے. مصطفیٰ دے پسینے چو جنت دی خوشبو نہیں آندی, جنت چو محمد دے پسینے دی خوشبو آندی ہے. تسی علماء دیوبند کو لا کے بیٹھو تو صحیح تانوں پتہ چلے عشق مصطفیٰ کی یہ تو عشق اہل بیت. غیروں سے کہا تم نے, غیروں سے سنا تم نے, کچھ ہم سے کہا ہوتا کچھ ہم سے سنا ہوتا. اسی تو دوروں کھڑے ہو کے کہہ رہی تھا ایک گستاخ نے تو بول دیو یار بلند آواز نال اے نہیں من دے اے پیرا نہیں من دے تے انہاں نبیاں کی مننا ہے. یہ تو دوروں کھڑے ہو گئے تو رولا پائی چھڑ دیو. میں کہتا اسی پیران نو مندے ہیں, پیران نو مندے ہیں, پر ہووے پیر ہووے او جنو ویکھ کے رب تے رب دا رسول یاد آ جائے. ہووے او کلہ آیا سی جنازہ اٹھیا تے 90 لاکھ نو کلمہ پڑھا گیا. تے جے پیر حسین ورگا ہوئے تے مندہ کون نہیں؟ بولو یار بلند آواز نال, پیر دو جہانہ دے سردار ورگا ہوئے تے مندہ کیوں نہیں, کون نہیں منتا؟ الحمدللہ اسی مصطفیٰ نو بھی اپنا پیر من دیں, اسی حسین نو بھی اپنا پیر من دیں, تے میں اس شخصیت نو بھی اپنا پیر منداں جیرا ہاتھ چہرے تے پھیرن تو بعد پلو چک کے تے شکر کھانے شروع کر دیں. اگر پہنچے ہوتے سبحان اللہ کہہ دے, میں تے انہوں بھی اپنا پیر منتا. وجہ کی ہے کہ انہیں ساری زندگی عبادت وچ گزاری ہے, مسجد وچ گزاری ہے, تے جدے کول مسجد ہی نہیں اگر پہنچو تو سبحان اللہ کہہ دیو. ظاہر ہے میں تانوں پتہ ہے محرم دی 10 تاریخ ہے, بڑا حساس دن نے, جے ایک ایک پرچی میں کھلواؤ گے نا تے میرے 2 رات دے پروگرام رہ جانے نے. تے بس ہے جڑی بند پوڑیاں دے رہے ہیں انشاءاللہ تانوں پرسوں تک سمجھ آن گیا انشاءاللہ, انشاءاللہ کہہ لو. اسی انہاں نو پیر من دیا جیرا مسلے تے کھڑو کے نماز پڑھتا ہے. اسی انہاں نو پیر من دیا جیرا زمین تے سجدہ کرتا ہے. اسی انہاں نو پیر من دیا جیرا قرآن نال محبت کرتا ہے. اچھا بھی اسی حسین نال محبت, اسی قرآن نال محبت کیوں کرتے ہیں؟ بولو بھی. حضور کی تھی, صحابہ کی تھی, تسی میں نو دسو حجر اسود نو جا کے کیوں چومدے ہیں؟ دسو بولو بھئی. حضور چومے ہیں نا اس لیے چومدے ہیں. انجی یہ غلط نہیں کہہ رہا. قرآن دا احترام کیوں کر دیا؟ حضور دسیا, حضور کیتا ہے, کر کے وکھایا ہے. حجر اسود نو چومدے ہیں, حضور دسیا ہے, حضور فرمایا ہے, حضور چوم کے وکھایا ہے, دسیا ہے, تکیا ہے. اس وجہ تو حضرت عمر کیا سنے انکا حجر لا تنفع ولا تضر. اے عمر, اے حجر اسود, میں تینوں نفع نقصان دا مالک نہیں منتا. اچھا پھر چومدہ کیوں پہ ہیں؟ کہہ لگے چومدہ تے میں اس لیے پیا کہ محمد نو چومدیاں ویکھیا سی. حجر اسود نو تا چومدیاں کہ حضور چومیا, قرآن تا چومیے کہ حضور چومیا, حسین نال محبت تا کریے کہ حضور کیتی ہے, علی نال تا محبت کریے کہ حضور فرمائے, حضور نے شان بیان کیتا ہے. عثمان نال تا محبت کریے کہ حضور فرمائے حق ہے, قرآن تا منیے کہ حضور فرمایا حق ہے, صدیق نو تا منیے کہ حضور فرمایا حق ہے. پھر عمر ویلے کی موت پہ جاندی ہے جس مصطفیٰ نے حسین نو حق دسیا, جس مصطفیٰ نے قرآن حق دسیا, جس مصطفیٰ نے عثمان نو حق دسیا, جس مصطفیٰ نے دین حق دسیا, اسی مصطفیٰ دی زبان نبوت چوں نکلیا سی. عمر بھی حق ہے, علی بھی حق ہے, عثمان بھی حق ہے. تو اکے تیرا نا ترازو رکھ, جے ترازو چکنا ہی نہ پھر برابر ویکھ.
ادھر علی دا ہاتھ پکڑ کے کیا ہے، سبحان اللہ کہہ دیو، ادھر علی دا ہاتھ پکڑ کے کیا ہے، ادھر عثمان دا اپنا ہاتھ نو عثمان دا ہاتھ قرار دیتا ہے۔ سوچنے رات نو تھوڑی دیر بیٹھ کے، شان علی المرتضی، مقام علی المرتضی، عزت علی المرتضی، میں قرآن لے کے بیٹھا، باوضو بیٹھا، الحمدللہ ممبر رسول تے بیٹھا، علی المرتضی اور تمام اہل بیت دی خاک با میری اکھیاں دا سرما۔ لیکن تھوڑی دیر غور کرنے، علی دا ہاتھ انج پکڑ کے کیا، پر ادھر محبوب کہندے اے میرا ہاتھ، آ میرا نہیں، اے عثمان دا ہاتھ۔ ہن موضوع نہیں ورنہ ایک نقطہ اتھے بھی آ رہا سی، سبحان اللہ کہہ دے ہن اگے چلتے ہیں، سارے بولو سارے یار بلند آواز نال۔ حضرت نے کہا زینب آواز باہر نہ آئے، جملہ یاد ہے، حسین عورت دی آواز بھی باہر برداشت نہیں کرتا، وال بھی ننگا برداشت نہیں کرتا، سینہ کاپی نہیں کرنی، سبحان اللہ کہتے ہو۔ میں ایک مثال دینا، میں انہوں لگوا دینا دراز، سمجھنا میں مثال دین لگا، اے ہوئے گی جے خالی پہ تو کوئی آ کے وٹے مارے، کوئی آ کے لکر مارے، کوئی آ کے ہاتھ مارے، انہوں کہنا پاگل ہے لگا رہے، تو جے انہوں میں قرآن مجید دی ایک لائبریری بنا دیاں تو باہر پھر میں دروازہ لگا دیاں، تو جے کوئی باہروں کانڈ ٹوٹا آ کے زور زور کی ہاتھ مارے تو وہ کان دوجہ روکے گا، کہے گا بدبختہ شرم کر، ہن خالی نہیں اندر قرآن ہے۔ اور بول دو یار بلند آواز نال کدھر دی گل کرن لگا، اور خالی نہیں اندر قرآن ہے، کوئی شرم کر، اندر قرآن ہے، اندر قرآن ہے۔ جدوں تو ہاتھ ماریا سی نا ادوں خالی سی، ہن قرآن ہے، تے جتھے قرآن ہوئے اتنے ہاتھ نہیں وجدے۔ بولو یار میں ایک جملہ دے کے جان لگا، تسی اپنے بچے نو پوچھ لینا ہاں بھی کس مدرسے داخل کرا، بچہ کہے گا ابا جی جس مرضی داخل مدرسے بھیج چھڈو، پر اتنے نہ بھیجنا جتھے مار ہوئے، کیونکہ مار نہیں پیار اس جملے نے مدرسے بھی تباہ کر چھڈے نے۔ ابا جی اس مدرسے بھیجنا جتھے مار نہ ہوئے۔ اچھا میں اپنے پتر نو مدرسے بھیجنا ہوئے تو مشورہ لینا، تو جدو رب نے قرآن بھیجنا سی، رب نے کہا ہاں بھائی قرآن میں نازل کرنا چاہ رہے ہیں تینوں، تو میں کرنا سینیاں وچ، تے 10 کس سینے وچ نازل کراں، آہا سبحان اللہ کہہ دیو۔ قرآن ہاتھ جوڑ کے کیا ہوئے گا، ربا جس مرضی سینے وچ بھیج دے پر اوتھے نہ بھیجی۔ او کچھ تسی بھی بول دیا کرو، میں تانوں پہلے کیا سی اسی فرقہ واریت دے بڑے خلاف ہاں، تو اپنی نبیر تینوں ہور نہ لگی، تو گٹھری سنبھال تینوں چور نہ لگی، اسی اپنا عقیدہ چھڈی دا نہیں تے کسے نو چھیڑی دا نہیں، اسی تے قرآن دی من دے پے ہیں، جتھے قرآن ہوئے ہوتے ہاتھ بول دیو، ہاتھ نہیں وجدے، تے جتھے وجدے نے اج دی گل نہیں ہے، قرآن انہاں تو ادوں دا ہی غائب ہو گیا سی جدوں انہاں دے اباؤ اجداد نے عثمان دے اگے پہ قرآن نو ٹھوکر ماری سی۔ مسجداں اج دیاں انہاں کول غائب نہیں ہوئیاں، ادوں دیاں ہی مسجداں انہاں دیاں غائب نے جدوں علی المرتضیٰ نو مسجد دے دروازے تے انہاں دے اباؤ اجداد شہید کیتا سی۔ بنائی سی ایک نے، بنائی سی، اللہ نے کہا سی سونے اتھے نہیں کھلونا، اے مسجد نہیں، ہر مسجد بھی مسجد نہیں ہوندی، او بولو یار بلند آواز نال، ہر مسجد بھی مسجد نہیں ہوندی۔ جدہ مسجد چوں 1000 نمازی نکلنا یہی نہیں ہے کہ سارے ہی نمازی نے، وچ کوئی جتیاں چکن والے بھی ہوندے نے، ہر بندہ نمازی نہیں ہوندا، ہر مسجد مسجد نہیں ہوندی، یہ تو رب نو پتہ سی نے مسجد نہیں، تے جے وہ بنا لیندے مصطفیٰ تے جا کے کھلو جاندے، انہوں نے دلیل لب جانی سی۔ اللہ نے فرمایا مسجد انہاں دی قسمت چ نہیں، مسجد اہل سنت دی قسمت وچ نے۔ انہوں نے سبحان اللہ پوری کرو تو آخری جملہ کہہ دیا، ان شہادت رہ گئی ہے، میں گل چونکہ دور چلی گئی، ان سبحان اللہ کہہ دو، میں کوشش کرتا ہوں انشاءاللہ۔ جناب علی اکبر بھی شہید، جناب علی اصغر بھی شہید، جناب امام حسین میدان کربلا وچ آئے نے،
جناب علی المرتضیٰ والی تلوار لے کے علماء تو سنتے رہندے ہو جناب امام حسین نے جس دیدہ دلیری دے نال کافراں دا نہیں کافراں دا تسی اتنے ہولی ہو گئے ہو، میں سپیکر وچ کہہ رہا امام حسین نے کافراں دا مقابلہ کیتا ہے، کیونکہ محبوب دے نواسے دے سامنے آکرن والے میں تے مسلمان نہیں منتا، جیرے مسلمان نے حسین دا احترام کرتے نظر آنے، علماء اپنا علم بیان کرتے، میں تے اپنا نقطہ بیان کیتا ہے، ہو سکتا ہے فتویٰ لگ جائے انشاءاللہ کہہ لو، لیکن میں جیرا امام حسین دے سامنے آ کے بدتمیزی دے نال اور بدماشی دے نال اس چہرے نو للکار دا پیائے جس رخسار تے میرا محبوب بوسے لیندہ نظر آتا سی، اللہ اسی انہاں دا احترام کریں کہ جی اس کو آپ کچھ نہ کہا کریں، جب آپ اس کو کچھ کہتے ہیں تو جناب معاویہ پہ زد پڑ جاتی، جناب معاویہ پہ زد پڑ جاتی، میں کہندا اپا دور جاندے ہی نہیں، جناب حضرت نوح علیہ السلام کون نے؟ بولو نبی سننا تے آپ دا بیٹا جنت وچ گیا کہ جہنم وچ؟ او بول دیا بلند آواز نال، اج تک دنیا حضرت نوح علیہ السلام دے بیٹے نو کافر کہندی نظر آ رہی ہے، اچھا جے نبی دے بیٹے نو کافر تے فاسق کہیے نبی دے تے زد نہیں پئی تے یزید نو فاسق کہن نال معاویہ تے زد کتھوں آ گئی؟ نوح علیہ السلام دا پتر ازلا تو جہنمی، قیامت تک جہنمی رہے گا، کوئی سدھا ہو جائے پٹھا ہو جائے نوح علیہ السلام دی نبوت دا اقرار نہیں کر سکتا، ساری دنیا قیامت دی صبح تک یزید نو فاسق کہندی رہے گی، معاویہ دی صحابیت دا انکار نہیں کیتا تھا، انہاں دے بیٹے تو بغیر جو نوح علیہ السلام دی نبوت برقرار ہے تے معاویہ دے بیٹے دے کرتوتاں تو بعد بھی معاویہ دی صحابیت برقرار، جو رب کہہ دیتا ہے ٹاڈی اولاد تا ٹاڈے تو نہیں پوچھیا جانا تے اسی کہتے ترازو لے کے بیٹھے، اللہ یا حیو یا قیوم برحمتک استغیث۔ علماء نے لکھے جنگ شروع ہوئی، کافرانو پتہ سی حسین نے جو قابو نہیں آنا اے اذان ہی دینی پینی ہے، سبحان اللہ کہہ دے ہو، بس آخری جملہ شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات، آخری جملہ کہنے لگا، انہوں نے کہا اذان دیو بھئی، ایک باری جلدی نہ لایا، میں دیاں اذان، میں دیاں اذان، انہوں نے کہا پچھے ہٹ، حسین نے اپنے نانے والی اذان سنی، وہ بولتے دیو یار بلند آواز نال، حسین نے اپنے بولو حسین نے اپنے نانے والی اذان سننی ہے، نماز وچنے ہاتھ بن کے کھڑن، اگے بھی کچھ نہیں، تسی میرے نقطے سمجھ رہے ہو، بس سبحان اللہ کہندے جاؤ، پھر ہاتھ بن کے کھڑن، امام حسین ہاتھ بن کے کھڑن، اگے بھی کچھ نہیں، خالی ہے، زمین ہے، نماز پڑھ رہے ہیں، سجدے وچنے، حسین سجدے وچے، حسین سجدے وچے، حسین نماز وچے، حسینی ہو ذرا حسین نو پڑھ کے ویکھنا، حسین نے ساری زندگی کوئی نماز چھڈی ہے تو ذرا اپنے تے بھی غور کرنا سی پڑھی کے لیے، خالی یا حسین واہ حسین، اے محبت نہیں، محبت ادو ہوئے گی جدو اسی حسین نہیں بن کے تے 5 وقت نمازی بن کے مسجد وچ آواں، حسین کاریے علی کاریے، محبت ادو پوری ہوئے گی جدو ساڈے پتر تے ساڈیاں دھیاں قرآن دیاں کاریاں تے کاری نظر آ، خالی سبیلا لا کے حسین نو راضی نہیں کیتا جا سکتا، میں انہاں سبیلا نو کی کرنا جڑیاں لگیاں بھی حسین دے نام تے دیسی، وہ بھی ملاوٹ تو پاک نہیں کیتیاں، اور جنہ دیاں سبیلا ملاوٹ تو پاک نہیں، انہاں دا ایمان کی میں پاک ہو سکتا، نبی دی محبت ہے، اور ربیع الاول دی سبیل ہوئے، محرم دی سبیل ہوئے، محبوب آئے سن ملاوٹ ختم کرن لئی آئے سن، اس دے ربیع الاول دے جلوس دے رستے وچ جیڑی سبیل لائیے او نہیں پاک رہن دتی، اس دے اون دی ملاوٹ پا چھڈی، دودھ وچ پانی پا چھڈیا، پھر میں سلام نہ کرنا اس دھی نو
پانی پان لگی ماں دودھ دے اندر دی نے کہ اما عمر رو کے آئی تو یہ عمر کہہ رہا ویکھ دائی اما عمر نہیں ویکھ دا عمر دا رب تے ویکھ دا پیا سے معلوم ہے دودھ تو پانی پان والا معاملہ اج دا ہی نہیں ہے بول دو یار بلا دوا دلا سانو اسی مولوی بیچارے مظلوم نمازی آ جاندے نے چشتی صاحب ماشاءاللہ میں عمرہ کر کے آیا اے زمزم لے لو سانو تے زمزم خالص نہیں لبدا دودھ کی تو خالص لبدا اللہ تہاڈا ایمان سلامت رکھے یار میں کہنا ہونا مینوں ایک گھٹ پلاؤ پر خدا دا واسطہ خالص پلاؤ اللہ تانوں جزائے خیر دے رب نے تانوں خالص پین دی توفیق دیتی ہے تسی تھوڑے گھر تقسیم کر چھڈو خالص تے کرو نا کئیاں سجنا نو میں گول چونک چو ڈبیاں خرید دے ویکھے تو ماشاءاللہ انہوں نے ہی کہنا نا جی مدینے آئی ہے مدینے اور رومال آیا سی حضرت حسین احمد مدنی دا کول حضرت نے بوسا لیا اکھیاں نہ لایا تو ایک خشکا کول بیٹھا سی کہنے لگا حضرت اے فلاں شہر چ بھی بندے نے کی کیا انہیں فلاں شہر چ بھی بندے نے اتھوں لے گئے ہونے نے تو اتھوں لے آئے نے حضرت نے کیا خشکیا اے پویں جس مرضی شہر چ بنیا ہوئے ہوا تے مدینے دی لگ گئی ہے نا ہوا تے مدینے دی لگ گئی میں تے اس مدینے دی ہوا نو پیا سلام کرتا سبحان اللہ کہہ دے ہن مکدی مکائیے شعر آ گیا امام حسین تے سارے بولو یار بلند آواز نال کتنا بلند مقام ہے پایا حسین نے کتنا بلند مقام ہے پایا حسین نے کتنا بلند مقام ہے پایا نہیں حسین کہو گے تو انشاءاللہ نماز 2:30 بجے ہوئے گی نہیں تو 4 بجے ہوئے گی کتنا بلند مقام ہے پایا حسین نے سجدے میں سر کٹا کے دکھایا سجدے میں سر کٹا کے دکھایا حسین نے سجدے میں سر کٹا کے دکھایا حسین نے صبر و رضا کی ایسی لکھی داستاں کے پھر صبر و رضا کی ایسی لکھی داستاں کے پھر ہر دل میں اپنا عشق بسایا ہر دل میں اپنا عشق بسایا حسین نے کتنا بلند مقام ہے پایا محشر تلک رہے گی مہک جس کے ذکر کی محشر تلک رہے گی مہک جس کے ذکر کی ایسا گل وفا جو کھلا یا حسین نے کتنا بلند مقام ہے نہیں سارے میرے نال آخری دفعہ رل کے کہہ لاؤ یا اللہ جرا میرے نال رل کے پڑھے اجرات امام حسن تے حسین امام علی اکبر تے علی اصغر دا خواب چ دیدار ہو جائے کتنا بلند مقام ہے پایا حسین نے کتنا بلند مقام ہے پایا سجدے میں سر کٹا کے دکھایا حسین نے سجدے میں سر کٹا کے دکھایا کہ جی میں آئے ہوئی پائے روشنی ہم نے